ایک جنگ دے اندر خالد بن ولید سن توجہ نال پتریراں نو مخاطباں خالد بن ولید پاک دی چھاتی دے اوتے دشمن چڑھ گیا ہاتھ ہی تلوار ہے آپ نو شہید کرنا چاہندا ہے آپ دی ٹوپی اتر گئی آپ فرماویں قلن صوبتی قلن صوبتی قلن صوبتی میری ٹوپی مین دیو ایک صحابی دوڑے انہاں کپڑے دی ٹوپی سر تے چکرائی آپ پاسا پرتیا کافر قتل جنگ فتح کسے پوچھا ای توانو جان نالو ٹوپی زیادی پیاری ہے فرمایا ہاں کیوں جو اے دے وچ رسول پاک دی زلف دا مولی جی اپنے عالم کو تسلی کریں وڈے عالم کو لوں لو وضع شعر رسول اللہ صلی اللہ علیہ وسلم او عصاہو او صوتہو علی قبر آسن لنجا من حاضی البرکہ کسے قبر اچ آگ لگ جاگے او دے اتے نبی پاک دی ظلف دا وال رکھ چا یا سرکار دا عصا یا سرکار دا کوڑا اے دی برکت نال اسے لے عذاب ختم میں تو سنجو مرضی آخلو میں جڑے اتے چھوٹے مولوی ودے نہ پترے رہن دے انہاں نو پیانا بھائی جیسے لے اتلے صدے ہو گئے تو سیوں لڑائی چھوڑو سبحان اللہ اتلے تعلق اتے صدے ہو گئے تو انہوں سارے انہوں پتہ ہے اب آج تاں یاد دیان بھائی جنازے تو بعد دعا کتھے لکھی ہوئی ہے کہاں لکھی ہوئی ہے شرک ہے بدعت ہے حرام ہے نجائز ہے گناہ ہوتا ہے ان چاچے نواز شریف دی گھر والی فوت ہوئی ہے ترائے دعاواں مولوی ہوئی ہون کی تو ثبوت لاپ پہ ہے سمیع الحق صاحب دی قبر تے قرآن شریف پڑھی جائے تریے دا ختم ہویا ہے وقت گئے ہو اے رلو جے اتلے رل دے امدن تاں مولی محمد زکریہ سہارنپوری صاحب دی کتاب سنی فضائل اعمال چاہیے اس لکھے ہے کہ درود کتے کتے پڑھنا چاہیے نالا دا اندل آزان بانگ دے نالی درود پڑھو کسے پوچھیا جو درود ابراہیمی پڑھائیں ہوں اگو پیادہ نہیں دوویں سیغے جمع کرو صلو علیہ وسلمو تسلیمہ رب آڈر دیتن دو کہ درودی پڑھو سلامی پڑھو لہذا ایو جائی صلاة پڑھو جد وی درود بھی آوے سلام بھی آوے الصلاة والسلام علیکم